صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. کوئی زبان خاموش نہ رہے مل کر پڑھ لو صلی اللہ علیك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. تعالیٰ تو اپنی حاضری دا آغاز کرنا بڑا خوبصورت کلام ہے انشاءاللہ پہلے لائن سو سو جے بندہ اتھائی حاضر بیٹھے تے جیندہ جاگدہ بیٹھے تے ضرور بول پوسے توجہ ہاں تیرے صدقے مولا تیرے صدقے محمد بنان والے عید پیار وچ دنیا سجان والے عید پیار سجان والیا عید پیار وچ دنیا سجان والیا تیرے صدقے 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 تیرے صدقے محمد بنان والیا عید پیار وچ دنیا سجان والیا عید پیار وچ دنیا سجان والیا مولا مولا ہر جگہ ہر تھا موجود ہے سارے نبی اُتے شاکر مصطفی شیر سننے میں نے کہا جانا شیر سنتے کیڑے بندے دا دل کریں دے جو بولا سبحان اللہ توجہ ماشاءاللہ سارے حضور دے غلام بیٹھے ہو تھوڑی جی اونچی سبحان اللہ اے دے پیار وچ دنیا
جان والے مولا توجہ کرنی ہے تو یوں آلائے تے تو یوں بس آلائے مولا تو یوں آلائے تے تو یوں بس آلائے میزبان حضرات بھائی جان سر توجہ کرنی ہے مولا سوتیال سٹیج تے جلوہ گھر نے شیر سونے محبت نال مولا سونے اٹیاں دے مول سونے اٹیاں دے مول وکوانا اے سونے اٹیاں دے مول وکوانا اے سلامت رکھے بڑا سونا سماعت کر رہے ہو ایک بار اونچا بولو سبحان اللہ سارے حضور دی امتی بیٹھے ہو جڑا حضور دا ذکر سنن واسطے آئے اے نہیں ویکھن واسطے آیا یا میزبان تے احسان نہ واسطے نہیں آیا جڑا خالصتاں اپنے نبی نو راضی کرنا ہے ایک بار سجا ہاتھ بلند کر کے آکھو سبحان اللہ شہرت تے مانے اگلی لائن تے پتہ نہیں کیڑا بندہ بولے سی توجہ نہ دولت تے مانے نہ شہرت مانے نہ دولت تے مانے نہ شہرت مانے توجہ مان کیڑی شاید ہے نہ دولت تے مانے شہرت مانے فقط سام آقا فقط سام آقا دی نسبت تے مانے نہ دولت تے مانے نہ شہرت مانے نہ دولت تے مانے نہ شہرت مانے اس کلام دا اونچا کہ سبحان اللہ
شاعر نے بڑا سونا شعر لکھا ہے میں جنید صاحب اور تمام میزبان حضرات توجہ حضور کی محبت یقینا حضور کا ذکر سجایا ہے تے سارے حضور دے امتی بیٹھے توجہ کرنی ہے خدا سا نو سونے تا امتی بنایا خدا سا نو سونے تا امتی بنایا دولت تے مارے نہ شہرت مارے اور اے صدیق تیری میں یاری تو صدقے سبحان اللہ سبحان جدی مہر لگ دی جدی منظوری ہوئی ہے اللہ نے زبان دیتی ہے بولنے کی طاقت بھی دیتی ہے جڑا حضور کا نام تے نہیں بول سکتا پھر کتے بولنا ہے اونچا ہو سبحان اللہ شہرت مانے فقط سانو آقا دی نسبت دے مانے نہ دولت دے مانے نہ شہرت مانے سبحان اللہ دس سادیا احسانو اے کون ویڑے آئے سانو وی بھل گئی سبحان اللہ سانو بھی بھل گئی دل کے دینا لائے دس سادیا سانو پہلے دماغ چہرہ سانو
اپنے سہیلیاں تو اپنے سہیلیاں تو دس کانوں لکائے دس زادی آئے سانو سبحان اللہ اے راز الفتا دا سانو وی اج دسا چا جس سونے تے تو ڈل گئی سانو وی او وی تا چا او کون ہے کہ جس نے ہر درد آوندائے دس سا کافی تھی ویسی لگا ایمان بھی موجود ہے آخری کلام میری حاضری دا خواجہ صاحب بھی کافی دا خواجہ صاحب کافی آخری کلام وہ تو پہلے ایک شعر صرف او کلام جڑا منظوری والا کلام ہے تے الحمدللہ میں ترائے دفعہ حضور دے روزے تے حاضری دتی ہے میری ول بھی خواہش ہے جو حضور دے بارگاہ وچ ول حاضری تھی وے تساں جو جڑے بندے دی خواہش ہوے آ کے چ سبحان اللہ میں پہلی لین پڑھنی میں چیک کرنے کیڑا بندہ چاہندے کہ ہر سال حضور دے روزے دی حاضری ہوئے جگ میں چھڑ کے پھر در پہ آیا سارا جگ میں چھڑ کے پھر در پہ آیا خالی نہ موری او پھر در پہ آیا چھڑ کے سارا پھر در پہ آیا جگ چھڑ کے سارا پھر در پہ آیا یا رسول اللہ تیرے مقتدیاں دا رتبہ شایاں قوت نے او تیریاں گدایا شایاں قوت نے او تیریاں گدایا سارا جگ میں چھڑ کے تیرے در پہ آیا سارا جگ میں چھڑ کے تیرے در پہ آیا سبحان اللہ حضور دے عاشق آئے ہو یقینا سارے دی خواہش ہے کیڑی یا رسول اللہ
پنج تن دا صدقہ سانو خیر پاوی پنج تن دا صدقہ سانو خیر پاوی بخت نزادے اکھڑا وکھانی بخت نزادے اکھڑا وکھانی ایویں نہیں سونا چھڈ کے تیرے در تے آیا بس مانڑے کو سبحان اللہ تاجدار کوٹ پٹھان سرکار خواجہ غلام فرید سے رحمت اللہ علیہ آپ کیا فرمے دیں آوس آوس مانڑے کو یار سپاہی را کلام ہے اونچا کو سبحان اللہ آوس مانڑے کو ایک لکھ مگی سے دو لکھ